استاد مقبول گیلانی صاحب یہ میرے ایم اے دے استاد ہیں ایمرسن کالج ایک سبجیکٹ میں نہ کو پڑھتا ہوتا ہوں اکھانا دیتے وہ میں چھوڑ کے پوچھ لیں گے ایک نوجوان تو بھائی جھنگ آئے اکھان کیوں آخیا بھائی یہ تھوڑے علاقے کیوں آخیا بھائی اتنی زیادہ محنت تو 15,000 اکھان کٹھے کرنا کوئی سوکھا کوئی نہیں. اساں اج جڑے اتنے کٹھے ہوئے ایک دفعہ گیلانی صاحب اس جی تسوں 2-2.5 سال پہلے بہاول پور جا رہے تھے راستے کوئی پیٹرول پمپ اتنے میں کھلانوں تو کار روکی تے پروفیسر شوکت مغل صاحب تے گیلانی صاحب اتوں نکلے تو میں پوچھو سر جی کدے ویندے پے انہاں کہ ایک کتاب مرتب کرنی ہے واسطے حوالہ جات واسطے سے بہاول پور یونیورسٹی ویندے پے ہیں یعنی کہ اپنے خرچیاں تے اتنی محنت تا اساں انہاں نوں بڑا خراج تحسین پیش کریں دے کوئی تقریر دا ماحول تو نہیں. اساں انہاں دا جڑا مواد ہے دریجہ صاحب ساڈے کول بہت بڑا سرمایہ قوم کول ہن ہر بندہ ہر کام نہیں کر سکتا. ہن شوکت مغل صاحب سب تو اوکھا کام کیتا کہ اس ساری قوم نو منوایا زبان نو منوایا کہ سریکی زبان ہے یہ ادلاب کھانے نے دی الگ گرامر ہے لغت الگ ہے ساڈے افسانے الگ ہیں ساری تحریراں الگ ہیں اور انہاں دی ایک بنیاد رکھی ہوئی. دیکھو تاج لنگا صاحب ہاشمی صاحب ریجا صاحب جتنے بزرگ نے تحریک چلائیے انہاں دا رزلٹ ہے نا کہ اج اسمبلیاں دے وچ ممبران اسمبلی چاہے اپنی نمودوں نمائش دی پاروں چاہے حقیقی طور پہ ساری نمائندگی کر کے اگاں قرار دادا پیش کریں دے کھڑے یہ سارا خراج عقیدت جڑی اسمبلی خیبر پختونخوا پیش ہویا ہے یا پنجاب میں پیش جمع کی ہے یہ اصل خراج عقیدت خراج تحسین پروفیسر شوکت مغل صاحب نو زبان دے حوالے نہ ہر کوئی اپنا کام کریں دا پیا ہے. ساڈا کام تو ہے نا دیکھو جی پروفیسر شوکت مغل صاحب اور سارے بزرگ ہیں انہاں تحریراں تے مواد سانو اتنا مضبوط دیتا کہ اساں ہی دریجہ صاحب تے اساں سریکستان نوجوان تے بہت ڈھیر سارے مظاہرے کیتے ہیں پچھلے سالوں کے ساڈے یہ جڑے سریکی دے لیکچرار بھرتی کرو تے کہیں طاقت ہی دیتی ہوئی کہ اس میدان وچ روڈ تے آون دے قابل بنے پروفیسر شوکت مغل صاحب دی دیتی ہوئی طاقت ہے. اور میں ایک سے جتنے بیٹھے سارے رانا فراز نون صاحب بڑا سرمایہ خرچ کر رہے ہیں میرے نال خود ہی بڑا تعاون کریں دیں اللہ نواز ویس صاحب بھی میرے نال کریں دیں چھوٹا بیٹا سمجھ کے فراز نون صاحب بھائی سمجھ کے بابو انصاری صاحب ہیں ساڈے بزرگ ہیں کیونکہ میں پی ایس ایف 12 سال رہی ہوں پنجاب کے سیکٹری تک پہنچیا یہ پیپل پارٹی کا یہ سانو بڑا حوصلہ افزائی کریں دیں تو میں جدہ ہی منجانا جھوکتے تھے شوکت مغل صاحب ملے نا میں ہاں اللہ کے میرا سر چن دیا یا دن سانو فخر ہے کہ تو جنگ دی زبان دا ہو کے سریکی دی نمائندگی کریں دا پیا میری بڑی حوصلہ افزائی کریں دیا انشاءاللہ اساں اپنا کام جاری رکھسوں لکھاری اپنا کام جاری رکھیں اور اساں روڑا تے آ کے بھرپور حکومتی ادارے نو حکومت نو مجبور کریں دے راسوں کہ ساڈے ادارے بناؤ ساڈی زبان دے ادارے بنا کے یونیورسٹیاں دے ہر طرح نال پرائمری تک انشاءاللہ اگر یہ بزرگ لگے رہے انشاءاللہ دریجہ صاحب بہت بڑا سرمایہ اساں انشاءاللہ پرائمری پہلی تو لگ کے پی ایچ ڈی تائیں پورے سریکی خطے دے 23 اضلاع لاگو کرا کے رسائیں. السلام. بہت شکریہ جناب نظر قاد صاحب. گال تھی جی کہ پروفیسر شوکت مغل صاحب دی تصانیف دی میں نے ذکر کیتا ہے کہ انہوں کا ایک سفر نامہ دلی تو پٹیالہ تھی سرائکی زبان چھپیا ہے انڈیا دے سفر دی جڑی روحداد ساری لکھی ہے اور میں جتنا سفر کیتے پروفیسر شوکت مغل صاحب نال میں دوستوں کو آدھا یار میں 2011 ہے بیوہ تھی عام لیکن اصل حقیقت یہ ہے کہ جہے ویلے شوکت مغل صاحب کی ڈیتھ تھی ہے میں ویلے بیوہ تھی ہوں میری تنہائی دے ساتھی ہیں میری مسز کی ڈیتھ تھی 2011 اور اندر بعد 10 سال جڑے سارے گزرے ہیں سفر لاہور ویندے پے اساں پورا سرائکی وسیب میں انہوں دے نال پھریا گھونگ تو اگوں انیس شاہ جیلانی دے گھر تک رحیم یار خان دے جتنے ادیب شاعر ہیں سارے کو ملے ہیں بہاول پور دے ہر جا اساں کٹھے گئے ہیں ہر ادیب شاعر کو اساں کٹھے ون کے ملے ہیں اور جب میں پی ایچ ڈی کریں پیا جتھاں جتھاں گئے ہیں وہ میرے نال ہوں گے. اصل بیوہ میں ہون تھی ہیں انہوں دے ونجن دے بعد یتیم ہی تھی گئے ہیں بیوہ ہی تھی گئے ہیں تو جو بھی آکھو. میں گزارش کرے ساں بلوچستان تو آئے ہوئے صحیح سردار میر عقیل الرحمان بزدار صاحب کو سربراہ متحدہ بلوچ موومنٹ سٹیج پہ تشریف کے ناصر میر عقیل الرحمان بزدار صاحب ہوں حامد فریدی صاحب تشریف کے ناصر
انہیں پروفیسر شوکت مغل صاحب کی عقیدت السلام علیکم یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ. ادیب ملت سائیں بہو درجہ صاحب کا حکم سائیں شوکت مغل صاحب کا بارے منقبت چند سے پرسان. سونا پیارا لیڈر سونا پیارا لیڈر شوکت مغل ہے ساڈا. سونا پیارا لیڈر شوکت مغل ہے ساڈا. کہ دے گیا او دل بر شوکت مغل ہے ساڈا. ساڈا اثاثہ رل گئے ساڈی جگیر لٹ گئی. ساڈا اثاثہ رل گئے ساڈی جگیر لٹ گئی. بہر محیط گوہر بہر محیط گوہر شوکت مغل ہے ساڈا. سونا پیارا لیڈر شوکت مغل ہے ساڈا. لکھاں جائے 60 کتاباں دیکھو ادب نوازی. لکھاں جائے 60 کتاباں دیکھو ادب نوازی. ایڈا وڈا سخنور شوکت مغل ہے ساڈا. ایڈا وڈا سخنور شوکت مغل ہے ساڈا. ایندے ادب کو پڑھتے ایندے ادب کو پڑھتے ششتر ادیب تھی گئے. اتنا ہے علم اکبر شوکت مغل ہے ساڈا. سونا پیارا لیڈر شوکت مغل ہے ساڈا. ایندے بغیر یارو بسی ہے سب کچہری. اودے بغیر یارو بسی ہے سب کچہری. اودے بغیر یارو بسی ہے سب کچہری. ساڈے ہا گل دا زیور شوکت مغل ہے ساڈا. اوندی ہے سوچ وکھری اوندے خیال وکھرے. اوندی ہے سوچ وکھری اوندے خیال وکھرے. بھلدانی یار منظر شوکت مغل ہے ساڈا. آخری شعر. حامد وطن دا راکھا خدمت عظیم کر گئے. حامد وطن دا راکھا خدمت عظیم کر گئے. ساڈی خوشی دا محور شوکت عزیز. ساڈی خوشی دا محور شوکت مغل ہے ساڈا. سونا پیارا لیڈر شوکت مغل ہے ساڈا. کہ دے گیا دل بر شوکت مغل. میں دوبارہ تقریر کرنے کو نہیں آیا. جنگ دریجہ صاحب جی ریلی کڈی آئی پچھلے سال بڑی وڈی ریلی آئی. وہ مار حاجی عابد دمانا سامنے بیٹھے ہیں. مار رمضان دمانا تے حاجی عابد دمانے تقریباً 4-5 بریانی دی دیگاں پکوا کے پیک کرا کے ریلی تو بعد پورے چوک کار پھر کے سارے تقسیم کی نے. ہوں ہی اج آئے بیٹھے نا انہوں کا شکریہ ادا کریں. سرج مظہر کا تے آکھنا چاہتے اج بھی بریانی دی دیگ ہے. ایسا خوش آمدید آتے ہیں محترمہ ہانیہ خان, محترمہ سائمہ خان اور محترمہ آسمہ خان, سراکستان ڈیموکریٹک پارٹی کے رہنما. سید رشید کیسرانی صاحب, ممتاز ماہر تعلیم یار محمد بھپلا,
تاری آمد دا بہت بہت شکریہ. اجمل خاموش صاحب کافی دیر تو خاموش بیٹھن, انہوں دی خاموشی توڑن واسطے میں گزارش کرنا تشریف گہنا من اپنے خیالات کا اظہار کرے سن. صحیح ماہر اجمل خاموش صاحب, یہ میری گزارش یاد رکھے سو کہ جھوک دے ون کے شوکت مغل صاحب دی کوئی ایک ادھی کتاب ضرور مول گھنسو, مول گھنسو, یاد رکھے مفت گھنو. بسم اللہ الرحمن الرحیم. اچھے نظر فرید بودلا صاحب, پورے منٹ دی حاضری کوئی نہیں, پروگرام ایویں تھیندا پیا جویں تھیندا پیا. تعزیتی اکٹھ وچ ہیں, مغل صاحب واسطے دعا کرتے ہیں اللہ درجات بلند کرے. شوکت مغل دوبارہ پیدا نہیں ہو سکتا. روایتی گالی رسمی گالی بہت ساریاں بعد ہی ہوندیاں رہسن, اگاں بھی پروگرام ہوندے رہسن. اساں پچھلے سال جدوں تعزیتی اکٹھ آ یہ گل کیتی ہے کہ کوئی ادارہ شوکت مغل دے نام تے ہونا چاہیے. اساں اج بھی اسے گل دے ہیں. میں تقریر ایک گھنٹے دی کراں 10 منٹ دی کراں, گال اپنی ربط چ ہوے بے ربط ہوے, میری وہ گال ہے کہ پریکٹیکل جڑا کرنا ہے وہ ہور ہے, اچھی تقریر کرنی ہور ہے. بہت سارے اچھی تقریر کرنے والے اپنی زندگی دے وچ اچھے نہیں ہوندے. شوکت مغل دی مثال سانوں ملتان چھوڑ پنجاب وچ نہیں ملتی جڑے سریکی دے کم کرنے والے لوگ ہیں. شوکت مغل جا کہیں پاسوں ابھے تو لاندے تائیں گولی رکھو نہ مل سی. انہوں نے پریکٹیکل کم کیتا ہے. اللہ کروڑا حرام تاؤں دے قبر تے نازل کرے. بابا آکھن ڈال نہ تھی سی کداں تے نعرے لکھی رکھیے کہ کشمیر آزاد ہو جاوے, نہیں ہو سکتا. شوکت مغل دے نام تے کوئی ادارہ نہیں بننا جدوں تک پریکٹیکل کام شروع نہ ہو سی. وہ کون کرے سی؟ اساں ظہور دھریجا صاحب دے نال کھڑے ہیں. وہ کوئی قرارداد پیش کر سن, جو انہوں دا حکم ہو سی وہ منظور کراون. کمشنر کریندا ہے, ڈپٹی کمشنر کریندا ہے, کون کریندا ہے؟ کوئی نہ کوئی ادارہ, کوئی سڑک, کوئی ایئرپورٹ, کچھ نہ کچھ تھی سکتا ہے بابا. ورنہ یہ اساں کچھ بھی نہ کریے, شوکت مغل راندی دنیا تک کداں ہی بھی اوندا نام نہیں مٹ سکتا. وہ اتنا کم کر کے گیا. اساں صرف دعا کر سکتے ہیں. سچی گال ہے, انسان دا کام ہی اس نو زندہ رکھتا ہے. بلے شاہ اساں مرنا نہ ہوں, گور پیا کوئی ہور. عشق دے مارے ایویں پھردے جو جنگل وچ ڈھور, میرا رانجھا ہن کوئی ہور. بلا دعا کرنے ہیں اگلے بندے نو دعوت دیون دی. مقبول گیلانی صاحب ہو سکتا ہے میری گال نو آکھن کہ لمبا کیتی جاندے. بابا جی اللہ کرے ساڈے کولوں اوویں ہو سکے جویں کرنا چاہیے. ورنہ اے ظہور دھریجا صاحب شوکت مغل صاحب دی جوڑی سفر مل کے نہ کریں دی, اتنا سفر نہ ہوندا جڑا سریکی صوبے دا جتنا بھی ہویا کھڑا ہے. جتنا کر سکتے ہیں. چڑی دے پانی سٹن نال اگ نہیں بجھدی, مگر وہ عمل جڑا ہے اسے دے خاتے چ جڑے پاسے وہ کرن دی کھڑی ہے. اللہ مولا خوش رکھے, سدا سلامت رہو. بہت شکریہ. بہت شکریہ سی اجمل خاموش صاحب. نور الامین خاکمانی صاحب تاری آمد بہت بہت شکریہ. اور اساں شمع بناسپتی دے چیف ایگزیکٹو شیخ احسن رشید صاحب جڑے شوکت مغل صاحب دے ذاتی دوست بھی ہیں, انہیں تقریب واسطے خاص محبت کی ہے. لیکن اصل صحرا میں دے اج دی تقریب دے گھوڑ دیں ظہور دھریجا صاحب انہیں شوکت مغل صاحب کی یاد سارے کو اکٹھا کیتے. ملتان دی تاریخ وچ, صحافت دی تاریخ وچ اور محبت کرنے والے لوگوں دی تاریخ وچ ایک بہت بڑا نام ہے سید مسیح اللہ جام پوری صاحب کا. میں گزارش کرے سا سید مسیح اللہ جام پوری صاحب کو کہ پروفیسر شوکت مغل صاحب کے حوالے نال, انہوں نے فن کے حوالے نال, انہوں کی شخصیت کے حوالے نال, انہوں کی تصانیف کے حوالے نال گفتگو کرے سن. سید مسیح اللہ خان جام پوری صاحب. بسم اللہ الرحمن الرحیم. ہمارے کہا کوئی لمبی چوڑی تقریر کہنی, گزارش یہ ہے کہ جب
वैस साहब, अंसारी साहब, अजहर साहब, नून साहब, अल्लाह ताला सलामत रखे सारे तशरीफ गए। गुजारिश है कि शौकत मुगल साहब का काम सारी दुनिया को पता है। 15,000 अखान लिखण कोई मामूली गाल कहनी। 15,000 अखान एक साल च कोई 365 नहीं, पर 15,000 अखान मतलब ये बहुत बड़ा एक कम है। तो कोई 7 दर्जन किताबें का लिखण भी मामूली गाल कहनी। हासिल ये होना चाहिए है कि सराकी को हुण शौकत मुगल को खराज अकीदत पेश करने का भी एको ही तरीका है कि सराकी को मार्कीट की जबान होना चाहिए है। सारे को मिलते सराकी को मार्कीट की जबान बनावें को आम करें। तो बासित साहब ने फरमाए ज़हूर दरिया साहब के बारे कि उन्हें को जहान उन्हें को मतलब कोई अच्छा नहीं है। जो ये गाल नहीं, ज़हूर दरिया अगर इतना मुल्तान तशरीफ लंघे ना दे, शौकत मुगल का जो चिराग जलदा पाए ये इतना रोशनी के नाल ना होता जितना ज़हूर अहमद दरिया की दोस्ती के नाल बने। बहरहाल गुजारिश है कि आबद तुसा सारे एक मुठ थी सो, इख्तलाफात ख़त्म करो सो, एक मुठ थी सो तो ताकत थी सी, ताकत हो सी तो सराकी सूबा भी बढ़ सी। इवें नहीं बढ़ता सराकी सूबा, गाल ही गलोड़ न मारो, कट्ठे थी वो हिका फिक्र रखो। तालीम सराकी थींदी भी है तो एक मुठ थी वरना दी ताकत बढ़ सी। और सारा जो मंजर है सारी वो है सराकी सूबा। सराकी सूबा तुआरे ही दे नाल ताकत दे नाल बने, उतो इवें इंतजामिया ना बढ़े सी। तहसील ही मुश्किल नाल बढ़ती है, जिला ही मुश्किल नाल बढ़ते। सराकी सूबा बढ़ सकते अगर तुसा मुतहद थी वजो। मैं तुहारा शुक्रगुजार हाँ, बड़ी मेहरबानी तुहाडी। शुक्रिया मसीहुल्लाह खान। ज़हूर दरिया साहब, एक मिनट तुम नोट कर गिनसो कि शाकिर हुसैन शाकिर साहब ने बहुत अच्छी तजवीज़ दी है कि डिस्ट्रिक्ट मैनेजमेंट को मुतालबा किया वजे कि वो प्रोफेसर शौकत मुगल, प्रोफेसर ताहिर तौसवी, डॉक्टर माहर अब्दुल हक और हसन रजा गर्देजी जिन्हें सराकी वास्ते बहुत काम किए, इब्तदाई काम किए, उन्होंने नाम नाल एवार्ड जारी किए। असें करारदाद सारे पेश करेंगे पे हैं कि डिस्ट्रिक्ट गौरमेंट जी है इन्होंने लोगों के नाम के जो सारे महान हैं अगवान हैं उन्होंने नाम के अवार्ड जारी करे। ज़ाहिर उन्होंने को अवार्ड नहीं देने, उन्होंने नाम के तालिब इल्मां को, दूजे लोगों को, अदीबा को, शायरा को अवार्ड दिते हुए। अजहर सलीम मजौगा साहब मैं आपसे एक मिनट वास्ते तुम तशरीफ कहना सो और प्रोफेसर शौकत मुगल साहब ने तो भी बड़ी मोहब्बत है, इन्हें एक मिनट गुजारिश है कि हाज़री लवे सो। मैं सराकिस्तान डेमोक्रेटिक पार्टी की हानिया खान साहब गुजारिश करे स्टेज पर तशरीफ कहना सन एक मिनट वास्ते जनाब अजहर सलीम मजौगा। मेहरबानी गिलानी साहब, मुहब्बत का इजहार तो एक लम्हे थी वेंदे तो 7 मिनट की गाल की है। बहु खराज अकीदत जनाब शौकत मुगल साहब को मैं आप सिविल एंड कॉलेज पढ़ता रह गया, उन्होंने शागिर्द रहा। जी वेले अज माशाअल्लाह जिशान शौकत साहब बैठे हैं, शौकत मुगल साहब इवें ही हैं जिमें साकू पढ़ावन आए हैं। तो साड़ी बड़ी दिल इजाजत उन्होंने वसेत दे बहु जोड़े लोग नुमाइंदे इतना बैठे हैं। प्रोफेसर गिलानी साहब तुसा ये आख्या कि तुहाडे हम सफ़र हैं, तुहाडे तो हुणे ज़्यादा कर्ज भी है तो फर्ज भी है कि उन्होंने काम को तुसा अग्गे बढ़ाओ, असां तुहाडे नाल हाँ, पांधी टुरदा चल। बहुत शुक्रिया सही अजहर सलीम मजौगा साहब। जनाब अकबर हाशमी साहब मखदूम साहब तशरीफ घेंदा सो, इवें निक्की जी गाल तुसां भी करे सो जा। जनाब अकबर हाशमी साहब।